ترجمہ عام لوگ سنن والے بھی نہ ہومن سارے صحابی ہومن محفل بھی محمد مصطفیٰ دی ہوئے ممبر بھی مسجد نبوی دا ہوئے تو میں بغیر لمحہ ظاہر کی تیری رسالت امام دا فرمان پڑھنا چاہنا کائنات دا رسول فرما رہے ہیں مم مشاء علی وجہ الارض فہو مبغض علی والفاطمہ مشاء حراما بی بی دے نام نال منسوب مجلس ہے فرمان دا تعلق بھی بی بی دے نام نال ہے کائنات دا رسول آخر ہے جڑا بندہ اللہ دی اس زمین تے میری دھی فاطمہ اور میرے بھرا علی دا بغض دل وچ رکھ کے ٹردا ودا ہے اوہدا ایتھے ٹرنا ہی آرام ہے ایتھے رہنا ہی آرام ہے بہت مہربانی میں پہلی گزارش یہ کیتی ہے کہ کوئی بولے کوئی نہ بولے ذاکر دا کام ہے صرف مجلس پڑھنا تھوڑا کام ہے آ کے سننا جس دا دل کرے ہو بولے جس دا دل نہ کرے ہو بے شک نہ بولے رسول آکے جڑا بندہ اللہ دی اس دھرتی تے علی تے زہرا دا بغض دل وچ رکھ کے چل پھر رہا ہے خود ایتھے ٹرنا بھی حرام ہے ایتھے رہنا بھی حرام ہے زمین چو نکلے ہویا اناج کھانا بھی حرام ہے زمین چو نکلے ہویا پانی پینا بھی حرام ہے سوال ہویا مولا زمین خدا دیئے حرام دشمن زہرا واسطے کیوں ہے رسول اللہ کہ مالک زمین دا اللہ حاکم ہر میری دھی بطول یا علی ابن ابی بڑا سونا الحمدللہ ماحول ہے رات دے اس پہرچ سائی وال گرد و نواد عزادار مومنین شیعہ سنی صاحبان جتو جتو چل کے آئے ہو کائنات چودہ دے تعارف دا نام ہے محمد مصطفیٰ علی کون ہے محمد دا چچا زاد بھائی ہے فاطمہ کون ہے محمد دی دھی ہے حسن حسین کون ہے محمد نواصر جویں انہ چودہ دا تعارف محمد ہے علمین دے درمیان قسم چاون دی لوڑ نہیں انہیں خدا دے تعارف دا نام بھی مصطفیٰ ہے کوئی نہ جاندہ اللہ نو اگر بطول دا بابا تعارف نہ کراویا اللہ مہربانی جناب جڑے سمجھنو بول پہ اللہ دے تعارف دا نام بھی محمد چودہ دے تعارف دا نام بھی محمد لیکن مصائب تو آخری ذاکر پڑسی میرے دلے میں بی بی دی عظمت دی ایک سطر آکھاں جڑا محمد زمانے تے خدا دا بھی تعرف ہے اور آل اطہار دا تعرف بھی ہے اس محمد دا تعرف اللہ جبریل نو زہرا دے نال کروا سلام صحیح والا سلام میرا بیٹا مہربانی جی یا علی ابن ابی طالب جڑا مصطفیٰ زمانے تے چودہ دا تعارف بھی ہے خدا دا تعارف بھی ہے اس محمد دا تعارف اللہ نے مخدومہ دے نام نل کرو تو سم بہتر سمجھ رہے ہو ذاکر گھر لوگ بیٹھے ہو میں تے طالب علم دی حیثیت نل اور اے نمی گال لے کہ دس سالہ ذاکری دے وچ میں ہر زندگی جو پہلی دفعہ سائی وال شہر حاضر ہوئے اللہم صلی علی محمد و آل محمد میرے دو سینئر میرے دو محترم ممبر تے تشریف لے ہیں انہاں دی صحت و سلامتی واسطے آل محمد تے ایک صلوات تلاوت کر چکے او بھائی جناب سید صادق حسین شیرازی صاحب اور جناب بھائی عمران عباس قمی صاحب مالک قبلہ ناصر حسین شاہ صاحب دے درجات بلند کرے اور مالک قبلہ محمد عباس قمی صاحب دے درجات بلند کرے بس ایک جملہ فضیلت دا دو جملے مصائب دے وعدہ پورا جڑا محمد زمانے دے چودہ دا تعارف ہے اس محمد دا تعارف مخدومہ دے نام لے چادر منگی اس دھی کو لوں بیٹا میں اپنے بدن زوف محسوس کر رہے ہیں شاباش تیری یمنی چادر دی ضرورت ہے بی بی دی بابا میری رضا نال تو دے بدن دے زوف دا کیا تعلق ہے زمانے نو شفا دے وانا لاکھ رہے زہرہ تیری رضا اچ میں محمد دی شفا موجود قبلہ تیری رضا اچ میں محمد دی شفا موجود
دھی نے اپنی چادر بابا نو دیتی، رسول خدا نے اپنے اتے اوڑ لی. حدیث کے ساتھ سنی ہوئی نے، اس دے ترجمے جو ایک جملہ پڑھ دا. رسول خدا نے اپنی اتے دھی دی چادر کر لی، رسول دے بعد امام حسن، امام حسن دے بعد امام حسین، امام حسین دے بعد امیر المومنین شیر خدا علی ابن ابی طالب. اس ترتیب نال اے ترے ہستیاں بھی رسول دے نال اس چادر شامل ہو گئیاں. محمد علی حسن اور حسین چادر دے اندر ہیں، عرش اللہ انتظار کر رہے ہیں زہرا آوے تو جبریل آیت لے کے جا رہے. بطول بھی اس بزم میں شریک ہوئے تو جبریل جائے. رسول خدا دی پاک مخدومہ بیٹی جدو اس بزم دا حصہ بن گئے، جدو پنج کٹھے ہو گئے، ہوں اس گل تے تھوڑی جی توجہ چاہنا، جدو پنج ہک ہو گئے اس ویلے پوچھنے والا کوئی سائی وال دا بندہ نہیں، کوئی مانگو وال یا جنگ دا نہیں، حضرت جبریل امین سید الملائکہ پوچھ رہے ہیں یا رب و من تحت الکسا، اے میرے رب یہ جو چادر کے نیچے ہیں یہ کون ہے؟ ہوں اس جملے واسطے میں ساری گل کیتی ہے، یہ جو چادر کے نیچے ہیں یہ کون ہیں؟ محمد دی موجودگی ہے چاواز توحید آئیے ہم فاطمہ تو و ابوہا. و بالوہا و بنوہا، میری کنیز ہے فاطمہ، فاطمہ دا بابا محمد، فاطمہ دا شوہر علی، لفظ دا فاطمہ دے لولو والمرجان حسن دے حسین رحمان اللہ. محمد دی موجودگی یہ جزویڑے دا تعارف بی بی دے نام نال کیوں کروایا ہے؟ تو جواب یہ بندا ہے کہ تھوڑی دیر تیں گل ہونی اہل بیت دی، مت انکل نو کوئی آکھے میں محمد دا رشتہ دار ہاں، لہذا میں بھی اہل بیت ہاں. اللہ دے میں ابو ہی بند کر چھوڑے، اہل بیت محمد دا رشتہ دار نہیں، زہرا دے رشتہ دار. یا علی ابن علی سلامت رہو بھائی، سلامت رہو، سلامت. اہل بیت مصطفیٰ دے رشتہ، ہر او فرد اہل بیت ہے جس دا زہرا نال سدھا رشتہ ہے، ڈائریکٹ رشتہ ہے جس دا مخدومہ معظمہ بی بی نال. سید سجاد تے ابو منظر مدائنی نے سوال کیتا، مولا صاحب تو ڈھیر تکلیف کتھے ہوئی نے؟ جڑے وقت ہے نا، اس وقت جتنی تکلیف ہوئے، جتنی قریبی فوتگی ہو جاوے، کوئی لگ دے تو لگ دا سکا بھیرا ہی کیوں نہ مر جاوے، اس وقت کوشش کیتیاں بھی انسان دی آنج نہیں لڑ دی، لیکن اے عالیہ سین دی دعا دا اثر ہے کہ تساں بیٹھے بھی ہو، رو بھی رہے ہو، ہائے بھی کر رہے ہو. مولا صاحب تو زیادہ تکلیف کتھے ہوئی؟ امام فرمائے شام. مولا صاحب تو زیادہ قضیے کتھے ہوئے؟ امام فرمائے شام. مولا سارے تو ڈھیر پتھر کتھے لگے؟ امام فرمائے شام. مولا صاحب تو زیادہ دیر قید کتھے رہے ہو؟ امام فرمائے شام. مولا صاحب تو زیادہ بے وقت پیشیاں کتھے ہوئی ہیں؟ امام فرمائے شام. ادے مولا اتنیاں تکلیفاں تا شام وچ ہوئیاں، دکھ لگ سی بندہ سمجھ گیا ہے نہ کر سکے، مولا اتنیاں تکلیفاں تا شام وچ ہوئیاں، بد دعا تہاڈی ماں کوفے والے نو کیوں کیتی ہے؟ باقر دا بابا رت رو کے آدھا شام والے نو پتہ جو کوئی نہ زینب خان، کوفے والے تو جان دے نا جو علی دی وہ دھی ہے جڑی اتھے شہزادی بن کے آئی ہے. میں ہکو اپیل کرسا، منت کرسا، کوشش کرو ہاتھ کھول بو تاکہ ایک دفعہ سینے تے آ جاویں. میری امید تو بہت سونی ہائی کیتی نے، اللہ کروٹ کروٹ جنت نصیب کرے، اور یقیناً جنتی لوگ ہیں میرے استاد مرحوم قبلہ حاجی مقبول حسین ڈھکو صاحب آل اللہ مقامہ، انہاں دیاں پڑھی ہوئی ہیں چند سطراں بھائی عمران عباس، میں تلاوت کرنا چاہنا، کچھ مصائب دے مضامین پاکستان دے ممبر تے انہاں متعارف کروائے، اور ہر مولا دے مدہ خان نے پڑھے. ترے دھیاں گئیاں پیو دی شاہی ویکھن، بابا ماریا گیا 21 رمضان نو، بھراواں نو سد کے بی بی آکھیا پیو دے بعد مینوں کوفہ چنگا نہیں لگدا،
میں چاہتی ہوں جتنی جلدی ماں دی قبر تے واپس مدینے جاوی. امام حسن نے مولا حسین نو حکم دیتا کہ تیاریاں کرو میری بہنا واپس ماں دی قبر تے ونجنا چاہتی ہوں. سائیوال والے دو منٹ دی تمہیں ہی دے اے سارا ہی مصائب تے ماتم تے گری دا سامان. تیاریاں شروع ہوئیاں تو کوفے چ خبر پھیل گئی جو جڑیاں شاہی ویکھن آئیاں وہ لٹی کے واپس ولیاں وندیاں. وہ بیبیاں وہ عورتاں آمنیاں شروع ہوئیاں جڑیاں میری مخدومہ کول قرآن دی تفسیر پڑھ دیاں ہن. کئی ہزار تک بھی روایت مل دی ہے کہ مخدومہ کول قرآن دی تفسیر پڑھ دیاں رہیاں. ہر بندے تے میری دگاہ ہے اگر جڑا بندہ مین ویکھ رہے وہ ہائے ضرور نکل پوسی. خواجہ صاحب آندیاں زیارت کر دیاں واپس ول وندیاں زیارت کر دیاں واپس ول وندیاں. دو نام ایک مستور دے تاریخ وچ لکھے گئے سالویہ بھی لکھیا گیا نوار بھی لکھیا گیا. آلی حسین دے سامنے آئیے نہ زیارت کیتس نہ سلام کیتس ایک دیوار دی ٹیک لا کے رونا شروع کیتس. جڑا بندہ انتظار ہے جو میں رواں میں لفظ تیری جھولی تک پہنچاون لگا بی بی ادیو تو رو کیوں رہی ہے کم دے ہاتھ بن کے دیے بی بی میں زیارت بھی کرنی ہے میں سلام بھی کرنا ہے تے ایک سوال بھی کرنا ہے. علی دی دی ادی کی آکھنا چاہنی ہاتھ بن کے دیے سنے واپس بلے ویندے ہو بی بی ادی ہاں واپس بلی ویندی ہے کم دے ہاتھ جوڑ کے دیے پوچھ دی جو کو جان کدی وات بھی کوفے آس ہو. اجرکم اللہ اجرکم الحمدللہ بھائی راضی کھلوتا علی دیاں دیاں راضی ہوں کدی وات بھی کوفے آس ہو. چھڈا سا نکلیا میری سین دا بی بی ادی نوار میں ایک دفعہ وت وی کوفے آسا. ہائے بی بی میری ایک حسرت ہے کہ اولاد علی دا قدم میرے گھر چ آوے جدا وت آسو کیا کنیز نو خدمت دا موقع دسو. میری مخدومہ فرمائے نہیں جدا میں وت آونا ہے میں اپنی مرضی نال نہیں آونا میں تیرے گھر نہ آ سکسا. اچھا بی بی جے تسا میرے گھر تشریف نہ لیا سو عالم غیر معلم ماں دی دھی ہیں وقت دہاڑا تے تاریخ من دسو میں چراغ چا کے عزادار سمجھن نہ سمجھن بھائی عمران عباس قبلہ صادق شرائی صاحب اے جملہ بڑا اوکھا ہے میں چراغ چا کے تہاڈے راہ تے آ کھلوسا. بی بی دی نوار چراغ نو کہ کرے سیں ادیے یقیناً تو علی دی دھی ہیں رات دے اندھیرے چ کوفے آ سیں ماتم کر کے راضی دی سین ادی روا نہیں جدا وقت آسان چٹا دن ہو سی. الحمدللہ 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 چٹا دن ہو سی بلوے عام ہو سی لوگاں دو ہجوم ہو سی. یہ بھی ہو سکتا ہے تو اگر کسے موڑ تے مینوں ویکھے مینوں پہچان بھی نہ سکے روندی ہوئی ٹر پئی تے اس ڈٹھا جڑا کسے دے پتر نوں روندا نہ ہی ویکھ سکدا بتول دا غریب پتر. میری دھی نوار کیوں رو رہی ہیں ادی مولا میری ایک حسرت آئی جو اولاد علی میرے گھر آوے اج وہ حسرت حسرت رہ گئی ہے. مخدومہ تو پوچھے جو جدا وقت آسو تو میرے گھر آسو تھوڑی بھین آخیا میرے کو وقت کوئی نہ سی جی اجے تک بھی ہائے نہیں نکلی شفقت دا ہاتھ سر تے رکھ کے اکبر دا بابا رو کیا دے رو نہیں وہ مجبور ہو سی میں حسین تیرے گھر ضرور آسا. کوشش کیتی کرو ہر بندہ رل کے روے او دا نام ہے مجلس ہر بندے دا برابر گری ہوئے ہر دی ہائے دا نال اللہ زادار گواہ بیٹھا بندا ہوئے میں حسین تیرے گھر ضرور آسا. مولا کدا آسو حسین دن کیڑا سال ہے مولا چالی ہجری شبیر فرمیندن 20 سال بعد جدا 61 ہجری دا محرم چڑھے بت انتظار کریں دا محرم نو زہرا دا پتر تیرے گھر مہمان آوڑ سی. گزر گیا زمانہ وقت بدلتا رہا 5 سیکنڈ دے ایک جملہ نوار دا عقد ہویا خولی ملاؤن نال کرو سارے لانت بے شمار رون والے لوگ اس سال مہینے اچ بدل گئے مہینے دہاڑے اچ بدل گئے چڑھیا محرم 61 ہجری دا چن مسلے تے دعا منگ کے آتی بیٹھی وہ چن چڑھ پیا جدی جامی دا حسین میرے نال وہ مہینہ آ گیا ہے جس دی 10 نو اکبر دے بابے میرے گھر مہمان آونا ہے. رون والے عزاداروں 2 3 4 5 محرم نو خولی ملاؤن فوجی لباس پا کے نکلن لگے ادھی کتھے جا رہے ہیں
ظالم آدھے کربلا ساڑی جنگے آدھے قداس ہیں آدھے جدہ جنگ مک ویسی آدھے ساری زندگی تیرے کو لکوچ نہیں منگیا آج منت پہ کر دیا نو محرم تائیں جتھے دل کری ودا رمے دامی نو گھر ضرور آوانے ساڑے گھر اکبر دے بابے میں ہم آگا میں صدقے ساڑھے گھار اکبر دے بابے مہمان آمنے ادھے میں آوے سا چھے محرم سات آٹھ نو اس تو زیادہ جلدی نہیں کر سکتا بھائی زاکرین جاننے نے میں کتنی انگلنا چھوڑ دیتنیا دس محرم دی فجر دی نماز دے بعد مسلح تے دعا پہی منگ دی رسول دی رسالت دواستہی علی دی ولایت دواستہی فاطمہ دی طہارت دواستہی آج دا دن نے جدہ دا حسین وعدہ کیتا ہے شاللہ سچی ماں دا سچا پتر خیر نہ لاوے ایدے دعا پہی منگ دیا یو دے مسلمان نہ حسین دا اکبر لاش ہونے ایدے دعائیں منگ دی رہی ہے ایدے مسلمان نہ حسین دے بھرا دے ہتھ کلم کر چھوڑا میزبان دی شدت انتظار دی ود گئی مہمان تے جنگل اچھ لٹ پہ گئی بھائی عمران عباس طورہ تاریخ نال واسطہ ہے ایک بہت بڑی علمی شخصیت دے فرزند ہو قبلہ صادق شرازی صاحب قبلہ ناصر حسین شاہ صاحب دے جانشین ان آدھے سامنے سبق سنا رہے ہیں میری گل دی گواہی دے سن تاریخ عرب دے وچ ایسیاں جنگاں بھی لکھیاں ہوئیں جڑیاں چھے چھے سال تک جاری رہی ہیں اے واحد جنگ کربلا دی جڑی کسے دی جوانی تو شروع ہو کے کسے دی ضعیفی دے ہو گئے اے واحد جنگ کربلا دی جڑی کسے دی اذان تو شروع ہو کے کسے دی سجدہ مو تے آخر تائیں ساجی آئے کر تے لفظ تیرے حوالے کرا اتنی تیز جنگ کربلا دی سائیوالا لیا عباس دی چپ تو شروع ہو کے سکینہ دے درہ دے نمیہ اتنی تیز جنگ ہوئی کربلا چاہے مظلوم میں کربلا تے چل گئی ہیں تیرہ ضربان ایک اور حقیقت تو پردہ چاما شام غریبان رات نو نہیں ہوئی کچھ بندے سوچے سن بھئی نمی گال لے لیکن شام غریبہ ہے رات غریبہ نہیں چٹے دن نو ساڑے نے زہرہ دیاں دیاں دے خیمے قتل حسین تو کچھ دیر بعد براد یتیم چاچا کے بہروتی رکھ دیا لٹن دے بعد عمر ابن سعد تے خدا دی لانت ہوئے اس کمینے اعلان کی تے کون ہے جڑا حسین دا سر ابن زیاد نو پہنچاوے کوفے جڑے شروع تو توجہ نال بیٹھے سنن دن اس ویلے خولی حرام زیادہ آگاں ودھے ادھے میں دے میں سر لے وے نا میں انام لے سا میں اطلاع دے سا جو ماریا گیا رسول دا پتر رومن والی زیدارو نوکر نو ادھے گھوڑا لیا جملہ اوک ہے لیکن میں پردے نال پڑنا ہو سکتے تیری ہائی اچھی نکل پوے مہرے نبوت دے سوار دا سر اپنے گھوڑے تے بڑے محفوظ مقام تے رکھے اس جڑے سمجھ گیا انہا ہے کی تھی جڑے سن دے سخت انہوں نے نل میری گل نہیں مہرے نبوت دے سوار دے سر لے کے دیگر تو پچھے کربلا چڑیا اس گھوڑا دوڑایا ادھے شام ہو گئی صرف دعا نہیں ہن دعا دے نال وین شروع ہو گئے اج دا وعدہ آئی دن گزر گیا رات ہومن والی حسین نہیں آیا خولی دے کوفہ پہنچن تو پہلے دار الامارہ دے دروازے بند ہو گئے ابن زیاد ملعون شراب دے نشے دے وچ اپنے گھر ٹر گیا دار الامارہ بند ہو گیا اس ویلے خولی سچین دا ود ہے جو حسین دا سیر کتھے لے ونیا ادھے جے گھر ونیا تا او نوکے رے ان پتہ لگا تا مرن تو پہلے مروے سی اگلنا سچین دا سچین دا اس ظالم دا گھوڑا گھر دے دروازے تے آ کھلوتا ہے ادھے کنت اندروں نوار دے رومن دی آواز آئی ہے تنال دعا ودی منگ دیئے نہیں آیا شاللہ خیر ہوئے اکبر دے بار میں جانا ہر ازادار مجلس سے شامل ہوئے ہر دی ہنج ہر دی اخدا وضو ہو جاوے ہر دی ہنج لڑ ہوئے رومن والے لوگوں دروازے تے پہنچیا ادھے ہن کے کنا ادھے ایک پریشان ہے یہ موقع سر چھپا مندہ ایک ہتھ نال مظلوم دسے چاہ کے اپنی کنڈ کے چھلو پایا ہے سائی والا نے دوسرے ہتھ نال دستر دیتی ہے دڑپی ہے جنت جبتوں والا نوارا دیے کونے مرحبا دامی گزر
گزر گئی ہے رات ہو گئی ہے اج اکبر دے بابے سارے گھر مہمان آون آئے اس علاقے دے عزاداروں بے پاسے مو کر کے آ دیا آت گیا ہے جڑے رنگ چائے تیرے پہچان دے قابل الحمدللہ الحمدللہ میری امید تو زیادہ آنسواں گئے رون والے عزادارو ادیے کتھے آئے ظالم آدھے کربلا ایک بابی نال جنگ آئی ادیے جنگ جو آئی جنگ دا فیصلہ کے ہوئے ظالم آدھے اساں جت گئے لفظ مدینہ آئے پٹ گیا دی اللہ خیر کرے مدینہ دا بادشاہ دا حسین مرحبا اے محتاج نہیں مجلس کسے دی اے بہن بھرا دی نگاہ دی محتاج اللہ خیر کرے مدینہ دا بادشاہ دا حسین آدھی دا ساج جد گیا دور نال فوج کتنی آئے اس ویلے کمینہ دے سن نال لکھا الحمدللہ الحمدللہ منزل بدھائیں دا میں بہن بھرا دی عطا تیری جھولی تائیں پہنچا وا ظالم آدھائے ہو دی فوج دا جرم ایلا جنی لکھان دے دا گلہی پاؤنے آدھیے جے اینا بہادر آئی و تو ہر کیوں گیا ہے ظالم دا بچہ دا ہر گائے جرم ایل مجبور آئی انہوں بہن بھرا دی چوب کھا گئی ہے رومن والے تڑپ کے آدھیے خیر تہی اس دیا بہن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تھک کے نہیں نیاز حسین ایک ماتمی حدی زیارت کرنا چاہنا بہنا نہیں او دی ادھیاں بھی نال ہیں آخری عزادار پئی کھلوتے ہوئے عزادار پئی میں ماتم دی دعوت پیا دینا آدھیے اللہ دے نام دے دسا کربلا علی جنگ کہڑے ویلے مکیے ظالم آدھے جنگ دیگر تو پہلے مکیے آدھیے جے دیگر لے مکیے وٹ ڈھیر کیوں لائیے اس نے کمینہ سج کے آدھے جنگ دے بعد اسا لٹے ہیں خیمے او دیا بھینا یا حسین اس ماتم کرو یار اصل جی کرا الحمدللہ الحمد دعا کرے آئے بزرگان دے ساتھیو آساس کے آدھائے اصل لٹے ہیں خیمے او دیا بھینا دے اوئے انا لوگی تے سارا بریان آساس کے آدھائے وات مار تماچے جی کرا جی کرا جی کرا سارے رلو یار آخر تائیں میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا علی دیا دیا میں بسم اللہ کرا آساس کے آدھے جنگ دے بعد اساں لٹے ہیں لکھے میں جہ دیے جہ آئے نہیں نکلی ہے پیٹین دی ہوئی اندر گئی ہے آدھیے شالہ خیر ہوئے میرے مرشد نو خیر ہوئے رومن والے ہن معافی مانگ کے جملہ پڑھدا رومن والے اکبر دے بابے دا سر چائی ودا ہے ظالم دے بچے نو چوتھے کونے چ ایک تندور نظر آیا ہے زہرا دے پتر دا سر تندور چ رکھیا ہے محمد دی دھی دے وال کھل گئے وائن کر کے آ دیے ماں صدق ولی میرا جان بچڑا کیڑی جہ دے پڑھائیاں چھوڑ دیواں سارے سارے اجازت دیو اگلے دا بارہ نہیں آخر تائی بسم اللہ پڑھائیاں کر رہی ہے دوائیں رومن والے لوگو بھائیاں تو اجازت لے کے دعا شامل حال رومن والے لوگو اے دے اندر وینا ہے آدھی آدھرا دویلا میرے کلنا سے پہن بی بی دا وینا ہے ہولے ہولے آواز پیان دیئے ماں کتھے کتھے روئی او میرا میں صدقے میں تچکیاں پی پی پلے دی رہی ہاں آدھیے جدہ ویڑے چ گئی ہاں میں نو نظر کوئی نہیں آیا اچانک میری نظر پئیے میرے گھر دے تندور چوہ ایک نور دی چمک پئی نکل دیئے
جڑی عرش نال پہ ٹکران دیئے تندور دے کول آئیے عقل مار کے آدیئے جو شہید ہے شہید زندہ ہوندے نا اللہ دے نام تے دسا تو کون ہے رو کے سیدہ دے تھیوا دے دی تکمیل گئی تیدا بڑ مہمان حسین آ گئے سیدہ دے توڑے کربلا وچ یا حسین یا سیدہ بڑے حوصلے نال لے ہی ہونے جی میرا دل نے جی بہن میرا خیرات دیتی ہے رو کے سیدہ دے گھبرا نہیں تھی وعدے دی تکمیل گئی تیلا بن مہمان حسین آ گئے سیدہ دے توڑے کربلا وچ ترائے بھائنا دا اے سارا اریان سیدہ دے نوار والا پورا ہویا جڑے ہلکے دے ماتمیوں میں ماتمی حد دی زیارت کرنا چاہنا رومن والے لوگوں انہیں سر جائی کھلیے ادھی کی میں منہ حسین دے غازی جائے گھرا آئین کی میں منہ حسین دے اکبر جائے پتر آئین پاسے نالو زہرا دوین آئے سر میں نو دے ادھی بی بی میرے گھر جائے کیوں آئے ہو رو گیا دی سر پتر دا جھولی پاوڑ آئی بچڑے نو باوچو چاوڑے سارے پتر دا جھولی پاوڑے اجرکم اللہ اجرکم اللہ میں بسم اللہ کر اپنے بھائیاں تو اجازت مانگ کے بڑے بھرائن میرے تو سینئر ہیں آخری ادادار پہیں جدی جہائے نہیں نکلی ہر بندہ اگلے شیر دے نہیں رو سکدا ہر بندہ اگلے شیر دے آئے نہیں کر سکدا اس بندے نل گلے جدے گھر چھوٹی تھی ہے جدے گھر چھوٹی جی بھائیں سر جا کیا دیے مولا رگا بے ترتیب کٹیاں ہویا مولا تیرے رخسار زخمی مولا تیرے لب زخمی مولا تیرے دندان شہید ہوئے ہوئے مولا تیرا سارا سر زخمی ہے اکبر دا بابا دے نوار میرا سر اجے تھوڑا زخمی ہے آدھی مولا اس تو زیادہ زخمی کون ہے رو کے آدھے میرے سر تو وعد کے زخمی ہے رخسار میری معصومان نہیں آدم آدم او میرے سر تو وعد کے زخمی دھیاں لی دیاں پرسک جی سارے سارے اندھا ارادہ ہے ماتم کرندہ جنہ فجر دی نماز اچھ میرے حق کی دعا کر لیئے رومن والے اجاداروں اگلا شیر اس روک ہے انہیں سر چائی کھلیا دیئے مولا مولا سارا سر بھی زخمی مولا تیریاں اکھا بھی زخمی اور میں سیدہ تیرا مہمان اتھی رات دوے لائے آج تائی میں تکلیف کدے نہیں دیتی جڑے زوار بیٹھے ہو شام دے کربلا دے ایک دفعہ ہاتھ جاؤ حسین دی ادھیاں رومن والے لوگو ادھی مولا توڑیاں اکھا کیوں زخمی ہیں اکبر دا بابا دے نوار میری اکھا زخمی نہیں انہا اکھا نال میں ڈھیر سارے درد جٹھے آدھی مولا کیا دکھائی رو کے یاد آئے ایک دھی دے دور لہا دے ویکھے دوئی دھی دے داج تے لوٹ ویکھے ایک دھی دے دور لہا دے لعنت اللہ علی القوم الظالمین سیعلم الذین ظلموا ماشاءاللہ ذاکر سلطان کربلا ذاکر نوجوان غلام عباس نجم ڈیر اسماعیل خان بارگاہ آل محمد میں مختصر حاضری ان کے بعد سید واصف عباس شاہ صاحب ان کے علاوہ ممبر پہ تشریف رکھتے ہیں بحر ذکر المصائب سید صادق حسین شرازی صاحب اور انتہائی واجب الاحترام عمران عباس قمی صاحب بارگاہ آل محمد میں حاضری دے رہے ہیں برعظمت آل محمد صلوات جناب عمران عباس قمی صاحب بحر ذکر المصائب عمدۃ الوائزین جناب عمران عباس قمی صاحب ممبر پہ تشریف رکھتے ہیں سب لوگ دیکھ رہے ہیں اور شہادت
مظلوم کائنات غالباً وہی بیان کریں گے برعظمت آل محمد سلوان میں نے بسم اللہ الرحمن الرحیم اللهم قل لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في حوض ساعته وفي كل ساعة من ساعد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن أتى مسلم برزقا طوعا وتمتعه فيها میرا کریم رحیم اللہ جب المؤمنین دی نیک شری حاجات قبول فرما بیمار کربلا دے صدقہ جو بیماری نے شفا کلی عطا فرما آمین سارے حضرات آنکھوں میں دعا تمہارے واسطے پیا منگدا جتنی اکھاں بہن بھرا دی ذری واسطے سکھ دی ہیں مالک زیارت نصیب فرما صحیح معنی ادادار حسین بنن دی توفیق عطا فرما پہلی اور آخری دعا سارے حدی برحق امام زمان دا جل ظہور اس قابل بنا کہ امام دی زیارت تو مشرف ہو سکی ہے دعا دی قبولیت واسطے بلند صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت ہے بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی اللہ کوئی زیادہ دیر انتظار نہیں فقط حاضری میرے تو بعد مولا دے عظیم مدہ تشریف فرمائیں بانی دی حیثیت اچھ جتنے جتنے قدم چل کے آئے مالک عبادت شمار فرماوے میرے واحدی صفی عذاب چھئی مالک اپنی بارگاہ اچھ قبول فرماوے شہر مدینہ میں دو ترے لفظ تمہید دے تحیک وین ایک ہن جا ونجے ممبر تے آمن دا مقصد پورا او بی بی دعا